صدری ویسر لی امری وحل العقدتم باللسانی یفقہ قولی صدق اللہ العظیم۔ تمام احباب کو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ محبت کے ساتھ درود پاک کا نظرانہ پیش کریں۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ سونا سب تو اخیر آیا، سونا سب تو اخیر آیا، سونا سب تو اخیر آیا، او دنیا تے غم مک گئے، او جدو نبیاں دا پیر آیا، او دنیا دے دکھ مک گئے، جدو نبیاں دا پیر آیا، طیبہ ول موم آیا، او طیبہ پھر بھی تو مایا، ہو ایک سوڑا تو لگ دائے، دجا پھر بھی تو مایا۔ محبت سے پڑھ لو، صلی اللہ علیہ کیا رسول اللہ حسین کیا حبیب اللہ۔ کلمہ پاک سے رکھنا پڑھیے، لا الہ الا اللہ، پڑھیے لا کوئی آوے کوئی جاوے، کس دی جرت محمد بخشا، ایتھے پکے ڈیرے لاوے، اس کلمے دے راز نیارے، اس کلمے دے راز نیارے، اس ڈوبے دے پیڑے تارے نے، سانو دسیا نبی جی پیارے نے، پڑھو لا الہ الا اللہ یا محمد سر بر چڑ گیا، او میرے دل دا جانی
ते मैं कक्का वांगू रुल गई फुला लालू मेरी नाजुक जिंदड़ी जड़ी बिच कंडे आंदे तुल गई डूंगी कबर हदे मत बेड़ा पार हो सी पढ़ो ला इल्लल्लाह या मुहम्मद सरवर सदा बहार इस बार कदी खजा न आवे हो बड़ पैज हजारा ताई हर भुखा पलका